جے ایمان تواڈے اندر رہ گیا تا مغلوب کدے تانوں نہیں ہون دیونا تے جداں ایمان تواڈا تلے رہ گیا وت بھاویں تواڈے 57 ملک کیوں نہیں ہونے ایڈے سارے اسرائیل کول تانوں تباہ و برباد کرا دیونا ہے اج دے مسلمان نو بھلا حق حاصل ہے تے اسلام نو قبول کرن والی تھی بھین دیاں عزتاں یہودی کھلے لٹیندے ہوئے تے جیندے بیت المقدس تے کائنات دا بدترین کافر قبضہ کرن دی کوشش کھلا کریندے ہوئے او ایتھوں بہ کے محمد دی جماعت دے خلاف گلاں کرے جنہ جان وی دتا تے محمد دا پرچم بلند کیتا جنہ مال وی دتا تے محمد دا پرچم بلند کیتا جنہ اسلام دے بوٹے نو خون دے دیاں ساڈے تک پہنچایا ساڈا حق بندا ہے جداں انہاں دا نام آوے تے سلام کریے جداں انہاں دا عمل آوے تے سلام کریے جنہاں اپنے خیش قبیلے چھوڑے تے محمد نو نہ چھوڑیا جنہاں وطن چھوڑیا تے محمد نو نہ چھوڑیا جنہاں مکہ چھوڑیا تے محمد نو نہ چھوڑیا او جنہاں ساری کائنات نال ٹکر لئی تے روم تے فارس دیاں دو سپر پاوراں نو زیر کیتا مگر محمد دا دین تلے نہیں آون دیتا جداں انہاں دا نام حیا والا بندہ سلام وی کریندا ہے تے او دا کلیجہ وی ٹھر ہوندا سبحان اللہ ساڈی کتنی تعداد ہے اساں اٹھ ہی نہیں سکدے 700 نوجوان ہیں پچھلے 313 نوجوان ہیں بدر مگر ہار نہیں مندے وہ دن جتے مصطفیٰ آکھنا ہے دنیا قربان کر دیسا ہے مگر محمد کریم نال بے وفائی نہیں کرے صلی اللہ جڑے تھکے بیٹھے آکھو سبحان اللہ گھرو تھکے ہوئے آئے واللہ سبحان اللہ اللہ کریم فرماندہ ہے اے میرا محمد کریم 50 بندیاں نو 50 بندیاں نو اللہ دے نبی پاک نے دل نبی پاک دا نام ہے تو صاحب پہ پڑھنا صلی اللہ ایک درے تے کھڑا کیتا فتح ہوئے یا شکست ہوئے تو ستلے نہیں اترنا ایتھے تیر انداز کھلوتے لیں سادے آتے وڈا مسلمان ہوگا جنہے ہاتھ چ لمبی تسبیح ہوئے سادے آتا متقی ہوگا جنہے سر سے وڈی پاک بتی ہوئی ہوئے محمد یار راتی تاجتا بھی پڑھ دیان تے مڈیاں چوان کی امانت دیانت نال سودے بھی کریں دیان تے جدہ جہاد دا معاملہ ویا انہاں تو وڈا تیر انداز بھی کوئی نہیں ہوندا تے سونا گھڑ سوار بھی کوئی نہیں ہوندا اے حضرت امیر حمزہ دے ہتھی دو تلواراں ہیں کدے سجے نال وار کریندا تے کدے کھبے نال وار کریندا ہے اللہ دے نبی پاک دے کٹھے ہکے دائی دا مل کے دودھ پیتا سوری دائی بھائی محمد رسول اللہ دا تے رشتے سے چچا بھی لگدا ہے محمد رسول اللہ دا تے تھوڑی تھوڑی شکل جویں پھراواں وچوں ایک پھرائی ہو جی ہوندا ہے جیدی دوے نال پھر نئے نقش مل دل محمد دے ابا جان عبداللہ نال پھر شکل مل دیئے تے امیر حمزہ دی مل دیئے جدن نبی دا دل کریندا ہے